من کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا۔ جڑے بندے دا یقین ہے اللہ دی ملاقات اتے، جس بندے دا یقین ہے قیامت دے دن اتے، یا جس بندے دا یقین ہے اعمال نامے ملن دے اتے، جو اعمال نامے ملنا ہے کینو سجے ہاتھ دے اندر کینو کھبے ہاتھ دے اندر اعمال نامہ ملنا ہے۔ من کانا یرجو لقاء ربہ، جڑے بندے دا یقین ہے اپنے رب دی ملاقات اتے، قیامت دے دن اتے، حساب و کتاب اتے، جنت تے دوزخ دے اتے، اللہ فرماندا ہے فلیعمل عملا صالحا، اس نوں چاہیدا ہے جو سونے عمل کرے، نیک عمل کرے، اچھے عمل کرے، پاکیزہ عمل کرے، اس دی زندگی پاک صاف ہونی چاہیے، اس دی زندگی دے اندر نیک عملوں دی کثرت ہونی چاہیے، اس دی زندگی دے اندر اللہ دی عبادت دی کثرت ہونی چاہیے۔ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَتِ رَبِّهِ أَحَدًا۔ دو چیزاں اللہ کریم نے اس مقام تے بیان کی ہیں، عمل صالح دی قبولیت دے واسطے، عبادت دی قبولیت دے واسطے دو چیزاں بیان کی ہیں۔ پہلی چیز اخلاص بیان فرمایا ہے، دوسری چیز اللہ دی توحید دا بیان کیتا ہے، یعنی اس دی عبادت شرک کو پاک ہوئے، اس دی عبادت دے اندر اخلاص ہوئے، یہ دو چیزاں ضروری ہیں تا عبادت قبول ہوندی۔